نبی حضرت سلیمان علیہ السلام انہاں نوں گھوڑیاں دا بڑا شوق ہے. بادشاہ وقت دے بادشاہ نے ہواواں تے حکم چلدا ہے, پرندیاں تے حکم چلدا ہے. اللہ اللہ گھوڑیاں دا شوق ہے. ایک دن جناب گھوڑیاں دے نال شوق نے باندھے نے پے چیک کردے نے پے اپنا وقت گزار رہے نے. ہائے ہائے وقت گزار دیا لوگوں نماز رہ گئی, نماز رہ گئی. اوے پریشان ہوئے, انہیں رون لگ پے, پریشان ہو گئے. اللہ میری نماز رہ گئی. اوے ہوتے نبی سن ایک نماز رہی ہے, انہیں گھبرا گئے, پریشان ہو گئے. اوے اسی تے مہینے چے ایک بار بھی گھورے پڑھنے اکے نہیں پڑھتے, سانو پریشانی کوئی نہ, اور سانو پرواہ کوئی نہ. اے اللہ دے نبی نے حضرت سلیمان نے اور دنیا دے کاروباراں نال پیار کروا لیا. اور جوانو اور دنیا دے شوق پورے کروا لیا. رب دا نبی ہے, شوق بھی نرالا ہے. آیا جدو نماز رہ گئی نا تے سارے گھوڑیاں نو آزاد کر دیتا ہے, گھوڑیاں نو چھڑ دیتا. کہنے لگے اللہ مینوں وہ چیز نہیں چاہیے جدی وجہ تو میری نماز رہ جائے, اور جدی وجہ تو میری نماز چھوٹ جائے. وہ اج پی ایس ایل ویندیاں سٹیڈیم چ نماز گزار چڑھنے وہ سونیا اج کھیلا دے میداناں چ اج پارکاں چ بیٹھ کے نمازاں نگا دینا نا. آ ویکھ رب دا نبی ہے, رب دا نبی ہے. آ تھوڑا جہا اگے چلنا, میں تینوں پیر حضرت عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا موقف سنانا چاہنا وا. امام صاحب دا کی موقف ہے, انہاں فرمایا بے نماز بندہ ایڈا منحوس ہوندا ہے. اور میں تے کئی موقعاں تے اے وی پڑھیا جڑا بے نماز بندا ہے نا وہ جانور نالوں وی پیڑا ہے, وہ جانوراں نالوں وی بیڑا ہے. وہ جے تو اس چاہ وچ لگا پھرنا نا میں بڑا کمانا وا, میں اپنے بچیاں دا پیٹ پالنا, میں انہاں نوں کپڑے پوانا. یار اے کم تے جانور بھی کردے نے, جانور بھی کردے نے. اور جانور رکھیا وی او تیرا چارہ کھا کے تیری گل من دے نا. سونیا اوے اسی جانور نالوں وی بیڑے ہاں, بے نماز جانور نالوں بھی بیڑا ہے. رب دا کھا کے رب دی عبادت نہیں کردا, اور نماز نہیں پڑھدا. سونیا توجہ رکھی ذرا. اور عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا موقف دی ہے, انہاں فرمایا ہے اگر 100 اونٹ ہوئے نا, 100 اونٹ انج قطار چ لگا ہوئے, فرماندے نے مینوں بے نماز تو اینی نفرت دے. اگر 100 اونٹ دے آخر والے 100ویں اونٹ دے بے نماز بندہ بیٹھا ہوئے نا تے مینوں اگر کوئی آکھے نا حضرت جی تسی پہلے اونٹ تے سوار ہو جاؤ تے میں اس بے نماز دی وجہ تو اس قطار چ بہنا ہی پسند کردا. بہنا تے دور دی گل ہے, مینوں اینی نفرت ہے, اینا منحوس ہے بے نماز, میں تے اس اونٹ دی قطار نو ہاتھ بھی نہیں لاواں گا, میں تے اس اونٹ دی رسی نو ہاتھ بھی نہیں لاواں گا. اے میرے مقابلین, اے میرے محدثین دے قول سونیا بے نماز دے بارے, بے نماز دے بارے. میں تینوں دسنا چاہنا میرے سلف صالحین دا کی قول ہے. اور بے نماز بندہ مر جائے انج کہہ لو. حضرت میرے شیخ القرآن مولانا محمد حسین شیخ غفور رحمت اللہ علیہ اپنی تقریراں جے فرمایا کرتے سن, سلف صالحین دے موقف بیان کیتا کرتے سن بے نماز دے بارے کہ بے نماز مر جائے نا
او دا جنازہ نہ پڑھیا جے اوے او دے جنازے نو نہ پڑھیا جے اونوں مسلماناں دے قبرستان چ دفن نہ کریا جے یار کیوں جڑا بے نماز ہے نا او دے تو جناب دنیا نفرت کر دی او دے تو ولی نفرت کر دے او دے تو محدث نفرت کر دے او دے تو صالحین نفرت کر دے او دے تو جناب والا تابعین نفرت کر دے او دے تو علماء نفرت کر دے او دے تو تبع تابعین نفرت کر دے بے نماز تو صحابہ اکرام نفرت کر دے بے نماز تو انبیاء نفرت کر دے بے نماز تو میرے پیغمبر نفرت کر دے بے نماز تو رحمان نفرت کر دے میرا مالک نفرت کر دے ہاں میں تینوں اپنے پیغمبر دی گل سناواں میرے آقا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا امام البانی رحمت اللہ علیہ ابن حبان چے صحیح مسلم چے صحیح بخاری چے روایت موجود ہے میرے آقا فرماندے نے اور میرا دل کر دے میرا جی کر دے میں بے نماز تو مینوں اینی نفرت ہے میرا دل کر دے جڑے ویلے نماز دا ٹائم ہو جائے میں مصلی تے کسے ہور دی ڈیوٹی لاواں کہ تو نماز پڑھنا میں اپنے نال چند جوان لے کے جاواں جا کے جڑا بے نماز ہے جڑا گھر چ بیٹھا ہویا ہے اپنے گھر چ میرا دل کر دے بے نماز دے گھر نوں میں اگ لا دیاں اوے نبی پاک فرماندے نے میں او دے گھر نوں اگ لا کے جلا دیاں راگ بنا دیاں نبی پاک فرماندے نے آقا فرماندے نے میرا دل کر دے پر مینوں ڈر کتے اینا گھراں دے اندر عورتاں وی ہون گیاں اوے اوتے بچے بھی ہون گے میں انہاں دی وجہ تو اے کام نہیں کردا اور نبی پاک نو بے نماز تو اینی نفرت اینا منحوس بندہ نا بے نماز اینا منحوس بندہ ہے توجہ رکھنا ذرا غور کر دے جانا میں تینوں دسنا چاہنا وا ویکھنا اور کل قیامت دا دن ہوئے گا جدوں فیصلے ہو جان گے نا فیصلے ہو جان گے اور جنتی جنت چے ٹر جان گے اور جہنمی جہنم چے ٹر جان گے بے نمازی جہنم وچ جنتی جناب نمازی جنت وچ ہون گے قرآن پاک نے نقشہ کھچیا ہے اے آپس وچ ہن گل بات کرن گے سوال و جواب کرن گے جنتی پوچھن گے اور جہنمیوں توانوں کس گل دی وجہ تو جہنم چ سٹ دتا گیا ہے اور توانوں کس گل تو جہنم چ سٹ دتا گیا ہے اور قرآن نے نقشہ کھچیا ہے فرمایا فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکو من المصلین ولم نکو نطعم المسکین آئے توجہ رکھنا ذرا اے جنتی پوچھن گے مجرمانوں اور دوانوں کس چیز نے جہنم تے جان مجبور کر دیتا ہے جہنمی کہن گے اے آکھن گے اوے جنتیوں جدوں نماز دا ٹائم ہوندا سی نا اور تسی نماز پڑھن ٹر جاندے سو کاروبار چھڈ کے فیملیاں چھڈ کے مصروفیات ترک کر کے نماز پڑھن ٹر جاندے سو اسی اوتھے ہی بیٹھے رہندے ساں اسی نماز نہیں ساں پڑھدے اسی آندے ساں دیکھی جائے گی اج دا نتیجہ اے ملیا ہے اج رب نے سانو جہنم چ سٹ دتا ہے اے قرآن آندا پیا فرمایا قالو لم نکو من المصلین اے آکھن گے اسی نماز نہیں ساں پڑھ دے اسی نماز تو جان چھڑاندے ساں حالانکہ اے جنمی آکھن گے حالانکہ اسی خرچ بھی کر دے ساں حالانکہ اسی مسکیناں نو کھانا بھی کھلاندے ساں پر نماز نہیں ساں نہ پڑھ دے او دی وجہ تو سب کچھ رب نے ساڈا ضائع کر دیتا ہے سانو جہنم چ سٹ دیتا ہے اوے آنا اے بے نماز نہ سلوک کیتا جانا ہے تھوڑا جے اگے آنا میں اپنے مولا